ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني حلما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إنا كفيناك المستهزئين جڑے رستے تو سنت دی مہک آوے اسے رستے تو لنگنا چاہیدا ہے جڑے رستے تو سنت دی مہک آوے اسے رستے تو لنگنا چاہیدا ہے تے جڑا پاک نبی دی توہین کرے اونوں سولی تے ٹنگنا چاہیدا ہے تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے جگ رسدا عابد رس جائے کلے اللہ تو منگنا چاہیدا ہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس واسطے ہے اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے اس مالک دی بڑی ہی توفیق خاص دن آج دی اس خطبہ جماعت المبارک اندر حاضر ہوئی ہیں دعا کیجئے کہ اللہ رب العزت ساڈی آج دی اس حاضرین و اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے نبی پاک علیہ السلام دی ذات پاک نبی پاک علیہ السلام دی تعلیمات نبی پاک علیہ السلام دے نال محبت الفت اور چاہت ساریاں چیزاں اہل ایمان تے حق نے اور واجب جڑا شخص نبی پاک علیہ السلام دا حق ادا نہیں کرتا اس بندے دا ایمان نامکمل ہے جس طرح اللہ رب العزت دا حق ادا کرنا ہے من وعن کما حق ہو نبی پاک علیہ السلام دا بھی حق ادا کرنا نبی پاک علیہ السلام دا ساڑھے تے حق کیا ہے آج دی اس مختصر گفتگو اندر انشاءاللہ تعالی نبی پاک علیہ السلام دے چند حقوق دی پہچان کروان دی کوشش کرانگا اور نال نال ترغیب دلائی جائے گی کہ کیڑا حق نبی پاک علیہ السلام دا ساڑھے تے زیادہ واجب اور فرض ہے اور سب تو پہلے کیڑا حق ادا کرنا ہے اس بعد کیڑا حق ادا کرنا ہے ویسے تو حضرت مولانا شیخ الحدیث مولانا اقبال کیلانی حافظہ اللہ تعالی نے
ایک کتاب لکھی جدا نام ہے حقوق مصطفیٰ، بڑی نایاب کتاب ہے۔ وہ دے اندر انہوں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تقریباً 12 حق بیان کیتے نے کہ امت تے نبی پاک دے حق کتنے نے۔ 12 حق انہوں نے ماشاءاللہ بیان کیتے نے۔ سان اس کتاب دا مطالعہ کرنا چاہیے، بڑی اچھی کتاب ہے۔ تو میں انشاءاللہ تعالی آج اس مختصر گفتگو اندر جتنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے حقوق بیان ہو سکے بیان کرنے دی کوشش کرانگا۔ سب تو پہلا حق نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ساڈے تے یہ ہے کہ اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام تے ایمان لے کر کے آئیے۔ ایمان لے کر کے آنا ان نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دی پہلا حق ہے۔ آئیے ذرا توجہ کیجیے، غور کیجیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ رب العزت میرے سمیت انسار تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خالق کائنات دا قرآن بیان کر دے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا آمنوا باللہ ورسولہ والکتاب الذی نزل علی رسولہ والکتاب الذی انزل من قبل ومن یکفر باللہ وملائکتہ وکتبہ ورسلہ فقد ضل ضلالا بعیدا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنو، اے ایمان دا دعویٰ کرنے والو، یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، آمنو باللہ ورسولہ، اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کر کے آونا۔ گل بڑی عجیب ہے، اللہ تعالی ایمان والے مخاطب فرما رہے نے یا ایھا الذین آمنو، اے ایمان والو ایمان لے کر کے آؤ۔ اللہ سونیا گل کیا ہے؟ ایمان والیاں کے مطالبہ کیتا جا رہا ہے کہ تسی ایمان لے کر کے آؤنا۔ کیا انہاں دا پہلے ایمان مکمل نہیں ہے؟ کیا پہلے ایمان والے نہیں ہیں؟ اللہ سونیا کیا انہاں دے دلاں دے اندر او ایمان کوئی نہیں جو ایمان تو منگنا چاہنا ہے؟ اللہ فرماندے نے کائنات دے لوگو، میں اصل اندر اوجدہ ایمان چاہنا وا، میں اصل اندر اوجدہ مومن چاہنا وا کہ جڑے میرے نبی دی ذات تے ایمان لے کر کے آن تے میرے نبی دی بات تے ایمان لے کر کے آن۔ جڑے بندے کلا ذات تے ایمان لے کر کے آندے نے، انج دے بندے سانو نہیں چاہیے بلکہ میرے بندے چاہیے نے جڑے نبی پاک دی ذات تے ایمان رکھتے نے تے نبی پاک دی بات تے ایمان رکھتے نے، آپ دی عظمت آپ دی شان بھی مندے نے، آپ دے قول تے آپ دے فعل بھی مندے نے۔ انج نہیں کردے جناب ساڈا نبی بڑا سونا ہے، او دی کیا بات ہے، نعتاں پڑھیاں جا رہیاں نے، محفلاں کیتیاں جا رہیاں نے، جشن منائے جا رہے نے، اس نبی دی ذات تے ایمان ہے، ذات نال بڑا پیار، بڑی محبت، بڑا عشق کیتا جا رہا ہے،
لیکن جس وقت اس نبی دی بات آ جائے وَمَن يَكْفُرْ بِاللَّهِ وَمَلَائِكَتِهِ وَكُتُبِهِ وَرُسُلِهِ، لیکن جس وقت اس نبی دی بات آم دیئے اس نبی دی بات دا انکار کیتا جاندا ہے اپنے کردار دے نال، اپنے اخلاق دے نال اور جناب اپنے رویہ دے نال اور اپنے گھر دے ماحول دے نال اس نبی دی تعلیمات دے جناب مخالفت کیتی جاندی ہے۔ فرمایا این دے ایمان والے سانو نہیں چاہی دے بلکہ حقیقت اندر ایمان والے او چاہی دے نے آمنو باللہ جڑے اللہ دے پیغمبر دی ذات تے بھی ایمان رکھ دینے تے بات تے بھی ایمان رکھ دینے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، میرے پیغمبر دے صحابہ کرام میرے نبی تے ایمان رکھن والے، میرے نبی دی بات تے بھی ایمان رکھن والے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، جس وقت میرے پیغمبر علیہ السلام اللہ کو اکبر اللہ معراج تو واپس آئے نا، اللہ دے پیغمبر بیت المقدس دا سفر کر کے واپس آئے تے میرے پیغمبر علیہ السلام نے صبح دے وقت ام ہانیہ رضی اللہ تعالیٰ عنہ دسیا، اے ام ہانیہ اللہ نے رات دے وقت میں جنت دے جہنم دی سیر کروائیے اور بیت المقدس کے اندر میں نبیوں دی امامت کروا کے آیا ماں۔ ام ہانیہ فرماندیاں نے اے اللہ دے نبی دی تسی لوگاں کہ اللہ ایک ہے، اللہ تو علاوہ مشکل کشا دے حاجت روا کوئی نہیں۔ حالے تے جناب لوگ تہاڈی اس گل نوں تسلیم نہیں کر رہے، لوگ تہاڈی نبوت تہاڈی رسالت دا اقرار نہیں کر رہے۔ آج جڑی گل تسی کر رہے ہو رات دے وقت میں اتنا زیادہ سفر کر کے آیا ماں، لو تہاڈی بات نوں کیویں منن گے؟ اللہ کو اکبر، اللہ میرے پیغمبر نے اللہ دے حکم دے نال مکے دے کافران دے سامنے اس بات نو بیان کر دیتا۔ اللہ کو اکبر، اللہ تے مکے دے کافر ہنسرے نے میرے پیغمبر دی ذات تے میرے پیغمبر دی بات تے مسکرارے نے۔ وہ کہندے نے جو کیویں ہو سکتا ہے ایک بندہ رات دے وقت بیت المقدس آسماناں دی سیر کر کے راتوں رات کیویں واپس آ سکتا ہے؟ ابو جہل ہنسدا ہویا، ابو جہل خوشی دے عالم دے اندر سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے گھر اندر جاندا ہے اور جا کے دروازہ کھٹکایا، سیدنا جناب صدیق اکبر باہر آئے نے۔ ابو جہل اپنے جناب دے شیرے تے جناب خوشی دے عالم اور خوشی دے اثار نظر آندے پہنے۔ ابو جہل بول کر کے کہندا ہے صدیق دسنا اگر کوئی بندہ رات دے وقت بیت المقدس اندر جائے اور وہ بندہ اس بات دا دعویٰ کرے میں رات دے وقت آسمان دی سیر کر کے آیا ہوں، کہ ابو بکر تیری عقل تک تسلیم کر دیے کہ وہ بندہ رات رات واپس آ سکتا ہے؟ تو سیدنا جناب صدیق اکبر فرماندے نے ہاں ابو جہل ایسا بندہ واپس نہیں آ سکتا، عقل تسلیم نہیں کر دی۔ تے ابو جہل خوشی دے عالم اندر ہنس کے مسکرا کے کہندا ہے اے ابو بکر آ جڑی گل میں تینوں سنائی ہے، جڑی گل تیری عقل نے تسلیم نہیں کیتی، جڑی گل تیری دل نے قبول نہیں کیتی، ابو بکر آ گل تیرا نبی تیرا پیغمبر تیرا محبوب کر رہا ہے۔ اللہ دے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گل کہہ رہا ہے، میں رات رات واپس سفر کر کے واپس آ گیا۔ تے سیدنا جناب صدیق اکبر فرماندے نے ابو جہل گل سننا، یہ گل تو آکھے تے میں نہیں مننا گا، یہ گل اتبا تے شیبہ آکھے میں نہیں مننا گا، دنیا دا کوئی بندہ کہ میں نہیں مننا گا، اگر یہ بندے گل آمنہ دا دریتی میرے پیغمبر نے گل آکھیے ابو جہل گل سننا، ابو بکر دا ایمان چیک کر، ابو بکر دا ایمان اور ابو بکر دی پیغمبر علیہ السلام دی زبان تے اس قدر پکا یقین ہے
نے اس قدر پیغمبر تے پکا ایمان ہے آسمان درام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراڑاں پہ سکدیاں نے سمندر اندر اگ لگ سکدیاں نے لیکن میرے پیغمبر دی زبان وچوں نکل والا کوئی جملہ غلط نہیں ہو سکتا ایک گل اگر دنیا کائنات دا کوئی بھی شخص آکھے ابو بکر دی عقل نہیں مننے گی اگر آمینہ دا لال بات کہندہ ہے آمنت باللہ وصدقنا ابو بکر او دیتے ایمان بھی لے کے آمدہ ہے اس بات دی تصدیق بھی کردہ ہے اینو ایمان کہندے نے اکھاں بند کر کے جو کالی کملی ویل والے نے کہہ دیتا ہے من لینا تسلیم کر لینا ایک مثال دے کے میں سمجھانا چاہوں گا حضرات تسی معاشر اندر حال اندر تشریف فرماؤ میں گفتگو کر رہا ہوں تہاڈی ساری توجہ میری طرف ہے میں تہانوں آکھا جناب باہر بارش ہو رہی ہے تہاڈے وچ ایک بندہ اٹھ کے باہر جائے معائنہ کرے آسمان دا جائزہ لے اور جناب باہر دا جائزہ لے کے اندر آئے پھر آ کے دسے ہاں یار بارش ہو رہی ہے لیکن ایک ایسا بندہ کہ جس بندے نے میں کہ یار بارش ہو رہی باہر انہاں ایک بندہ جناب باہر نہیں گیا انہیں جائزہ نہیں لیا انہیں جناب اپنے دل تے دماغ نال سوچیا مولوی صاحب نے آکھیا بارش ہو رہی ہے لہذا سی من لے آئے کہ بارش ہو رہی ہے آمنت باللہ وصدقنا اسی منیا اسی مولوی دی گل دی تصدیق کرنیا کہ باہر بارش ہو رہی ہے کائنات دے لوگوں جڑا ایمان اللہ چاہندا ہے او ایویں دا ایمان چاہندا ہے کہ اکھاں بند کر کے من لینا چاہیدا ہے کہ باہر بارش ہو رہی ہے بارش ہوندی ہووے یا نہ ہوندی ہووے تسی من لو تہاڈا عقیدہ پختہ ہو جائے تہاڈا یقین ہو جائے کہ باہر بارش ہو رہی ہے اس چیز کا نام ایمان ہے اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات دی مکار میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بازار اندر جا رہے نے تے اللہ دے پیغمبر نے ایک یہودی دے نال جناب بیع اشتراک دا معاملہ کیتا اللہ دے پیغمبر نے ایک یہودی دے نال اللہ اکبر اللہ سودا کر لیا کھوڑ دا تے میرے پیغمبر فرماندے نے تو ایتھے رک میں اپنے گھر اندر جانا وا اپنے گھر وچوں قیمت لے کے میں اپنے گھر وچوں پیسے لے کے آنا وا اور پیسے ادا کر کے میں تیرے کونٹ لے لینا وا اللہ اکبر اللہ میرے پیغمبر اپنے گھر اندر گئے تے واپس آئے نا اس یہودی نے اس بندے نوں اٹھ جناب بیچ دیتا جس بندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال زیادہ پیسے دیتے سن یہودی نے اس بندے نوں اٹھ بیچ دیتا میرے پیغمبر فرماندے نے یہودیا لے پیسے تے اٹھ میرے والے کرنا او یہودی کہندا کیڑا اٹھ کس اٹھ دی تسی گل پہ کردے ہو اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے یہودیا جس اٹھ دا میں تیرے نال جناب تیرے نال سودا کیتا سی او اٹھ میں تیرے کو لین واسطے آیا وا میں تینوں کہہ کے گیا سی میں پیسے لے کر کے آنا وا لہذا میں پیسے لے کے آ گیا وا تو اونٹ میرے حوالے کر دے اللہ اکبر اللہ یہودی مکر جاندا ہے یہودیاں دی عادت گل گل تو پھر جاندے نے او گل تو پھر گیا او کہندا جناب تسی تے میرے نال سودا کیتا کوئی نہیں میرے پیغمبر پریشان ہو جاندے نے آقا فرماندے نے یہودیاں انج نہ کر میں تیرے نال سودا کیتا ہے اللہ اکبر اللہ یہودی بول کر کے کہندا ہے اے اللہ دے پیغمبر جی تسی مسلماناں دے نبی تے مسلماناں دے رسول ہو رب کائنات نے تواڈے تے شریعت نازل کیتا ہے اللہ اکبر اللہ لہذا تواڈی شریعت دے مطابق تسی تو گواہ لے کے آونا کوئی گواہ لے کے آونا کہ میرا تے تواڈا سودا ہویا سی تسی گواہ لے کے آؤ گے میں من لواں گا کہ میرا تے تواڈا سودا ہویا سی اگر گواہ نہیں لے کے آؤ گے اللہ پھر تانوں جھوٹا ثابت ہونا پوے گا کائنات دے لوگوں میرے نبی دے جناب رنگ تبدیل ہوندے جا رہے نے جس وقت نبی پاک نے سودا کیتا سی بندہ کوئی موجود نہیں سی میرے پیغمبر پریشانی دے عالم اندر لوگ اکٹھے ہوندے جا رہے نے اللہ اکبر اللہ بازار دے اندر مجمع لگ جاندا ہے یہودی میرے پیغمبر نو تنگ
کر رہا ہے. اے اللہ دے نبی جی اگر تواڈے کول ہے کوئی گواہ لے کر کے آؤنا. اگر تسی میرے نال سودا کیتا ہے میرے پیغمبر مجمع دے اندر پریشانی دے عالم دے اندر تے مجمع وچ ایک بندے نے ہاتھ کھڑا کیتا, ہاتھ کھڑا کر کے کہندا ہے یہودیا میں گواہی دینا وا اللہ دے پیغمبر نے تیرے نال سودا کیتا سی. ہاتھ کھڑا کرن والا میرے پیغمبر دا صحابی سیدنا جناب خزیمہ رضی اللہ تعالی عنہ. یہودیا میں گواہی دینا وا اللہ دے پیغمبر نے تیرے نال سودا کیتا سی. اللہ اکبر, اللہ توجہ کرنا, معاملہ حل ہو گیا. تے میرے پیغمبر فرماندے نے خزیمہ تو گواہی کیویں دیندا پیا ہے؟ جس وقت سودا کیتا سی تو اس جگہ تے موجود کوئی نہیں سی. تے سیدنا جناب خزیمہ بول کر کے کہندے نے اے اللہ دے پیغمبر جی تسی سانوں دسیا اللہ نے جنت بنائی ہے, اسی مان لیا. جنت ویکھی کوئی نہیں, تسی آکھیا اللہ نے جہنم بنائی ہے, اسی مان لیا. جہنم اسی ویکھی کوئی نہیں ہے, تسی ساڈے سامنے رکھیا کہ جناب اللہ ایک ہے, اللہ تو علاوہ مشکل کشا تے حاجت روا تے بگڑیاں بنان والا کوئی نہیں. اسی اکھاں بند کر کے تواڈی گل نوں مان لیا ہے. اے اللہ دے پیغمبر جی خزیمہ دا ایمان ہے, خزیمہ دا پکا ہے جناب تواڈے تے یقین اس قدر پختہ ہے. اللہ دے پیغمبر جی دنیا بدل سکتی ہے اور جناب دنیا دے اندر سورج جناب مشرق دی طرف جناب مغرب دی طرف طلوع ہو سکتا ہے, لیکن اللہ دے پیغمبر جی خزیمہ نے اپنی زندگی اندر سکھیا ہے تواڈی زبان وچوں نکلیا ہویا جملہ کدی غلط نہیں ہو سکتا. اے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام کہ جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے ذات پاک دے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات تے جناب ایمان اس طرح دے ایمان لے کر کے آئے نے, اس طرح دے ایمان انہوں نے رکھیا ہے کہ رب کائنات نے مثالاں انہاں دیاں بیان کر دتیاں. اللہ تعالیٰ نو انہاں دے ایمان پسند آ گیا. اللہ اکبر, اللہ توجہ کرنا. صحابہ دا ایمان اللہ نو پسند آیا, صحابہ دا ایمان اللہ نو پسند آیا. او جنتیے ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا. اللہ اکبر, اللہ توجہ کرنا. حضرات دی وقار میرے نبی دی ذات ایمان لے کر کے آنا ہے تے میرے نبی دی بات دی ایمان لے کر کے آنا ہے. آج دے دور اندر اسی بہت ساریاں ایسیاں حدیثاں نے جنہوں اسی نہیں مندے, بلکہ آج دے دور اندر جناب باقاعدہ ایک گروپ موجود ہے جنہوں غام دی کیا جاندا ہے اور میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث دا انکار کر دینے, میرے پیغمبر دی بات نہ اہمیت نہیں دیندے. وہ کہندے ہیں جناب صرف قرآن کو مانو, قرآن کو مانو, قرآن کو مانو, قرآن تے تسی عمل کر لو گے, قرآن تے عمل کر لو گے تسی جنت اندر چلے جاؤ گے, قرآن تے صرف عمل کر لو گے تسی جناب کامیاب ہو جاؤ گے. حضرات جی وقار ادنا دیا فقیر جناب تہاڈے سامنے جناب بات رکھنا چاہتا ہے. کائنات دے لوگوں جس بندے نے کلے قرآن منیا نہ او کامیاب ہے, اور جس بندے نے قرآن اور پیغمبر دے فرمان من کے تیسری شریعت بھی مان لیا, تیسرے امام بھی مان لیا, تیسرے دی گل بھی دین بنا لیا, تیسرے دی گل تے بھی عمل کر لیا, نہ وہ کامیاب ہے, نہ پہلا کامیاب ہے, نہ تیجا کامیاب ہے. کامیاب بندہ ہے جو بندہ قرآن مندا ہے, پیغمبر دے فرمان مندا ہے, جن نے کلے قرآن منیا نہ وہ کامیاب ہے, اور جن نے دونوں من کے پیغمبر دے فرمان بھی من کے غیران بھی نام نال من لیا وہ بھی کامیاب کوئی نہیں. کامیاب اصل اندر وہ ہے جن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات تے یقین رکھدا ہے. آج دے دور اندر لوگوں
نوں گمراہ کیتا جا رہا ہے۔ اور یہ تے لوگاں دے قصے تے کہانیاں نے، عرباں دیاں کہانیاں نے جڑے جناب جڑے صحیح البخاری شریف اندر اور حدیث دیاں کتاب اندر قصے سنائے جاندے نے۔ صحیح البخاری شریف دیاں روایت اندر صاف طور تے انکار کیتا جاندا ہے۔ اسی اپنی ظاہری اور جناب باطنی سارے اسی جناب اپنے جناب کردار دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اسی جناب گستاخی اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بات دا انکار کردے نظر آنے ہاں۔ میرے پیغمبر نے فرمایا لا عدوہ، فرمایا کوئی بیماری متعدی نہیں۔ اسی جناب سارے ڈاکٹر کہندے نے، اسی آپس اندر کہنے ہاں کہ بیماری متعدی ہوندی ہے، جڑا بندہ بیمار ہوندا ہے اسی اودے نال سلام لینا گوار نہیں کردے، بلکہ اودے بستر تے بیٹھنا گوار نہیں کردے، بلکہ جناب اودے تو دور رہنا پسند کرنے ہاں۔ جبکہ صحیح بخاری شریف کی روایت ہے میرے پیغمبر نے فرمایا لا عدوہ، فرمایا بیماری متعدی نہیں گھومدی۔ اسی پیغمبر دی بات جناب پیچھے چھڑ کے، پیغمبر دی بات تے شک کر کے، پیغمبر دی بات جناب چھڑ کے اسی غیراں دی بات تسلیم کرنے ہاں۔ میرے محترم بھائیو آؤ، اگر تسی چاہندے ہو کہ تہاڈے ایمان کمپلیٹ ہو جائے، تہاڈے دل اندر ایمان دی شمع روشن ہو جائے، پھر پیغمبر دی ذات تے ایمان رکھنا ہے اور پیغمبر دی بات تے ایمان رکھنا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا قدرات دے دی مکار غور کر دے جان اندر سب تو پہلا حق میرے پیغمبر دا۔ اللہ اکبر، اللہ میرے پیغمبر تے ایمان لے کر کے آنا ہے۔ تے دوسرا حق بھی میرے پیغمبر دا، دوسرے نمبر تے میرے پیغمبر دی اطاعت و فرما برداری کرنی ہے، اللہ دے پیغمبر دا حکم مننا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو گل منو ایک اللہ تے اللہ دے رسول دی۔ فرمایا جس وقت تسی اللہ تے اللہ دے رسول دی گل من لو گے لعلکم ترحمون، فرمایا تواڈے تے اللہ تعالی آسمان تو رحمتاں تے برکتاں دی بارش کر دے گا، رب کائنات تواڈے معاملات درست کر دے گا۔ اور اگر تسی پیغمبر دی بات اندر شک کیتا، پیغمبر دے فرمان اندر شک کیتا، پیغمبر دی بات منن تو انکار کیتا، رفع الیدین دے انکار کیتا، ہاتھ سینے تے بنن تو انکار کیتا، پیر نال پیر ملان تو انکار کیتا، اگر تسی میرے پیغمبر دیاں گلاں تے میرے پیغمبر دے حدیثاں دا انکار کیتا، میرے پیغمبر اللہ فرماندے نے ولا تبطلوا اعمالکم، فرمایا تواڈے حاجت جملے تے تواڈیاں زکاتاں تے تواڈے صدقے، فرمایا تواڈا سارا کچھ میں رب برباد کر دیواں گا۔ اگر تسی میرے نبی دی بات اندر شک کیتا، اگر تسی میری پیغمبر دی بات نوں منن تو جناب انکار کر دیتا۔ اور اگے اللہ فرماندے نے جنہاں لوکاں نے میرے پیغمبر دی گل نوں من لیا، میرے پیغمبر دے آرڈر نوں من لیا، وَمَن یُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فقد فاز فوزا عظیما، فرمایا وہ انج دے کامیاب بندے نے کہ جنہ دی کامیابی دی خبر اللہ نے قرآن اندر دیتی ہے۔ آج کسی بندے دی کامیابی دی خبر جیو نیوز تے چل دیئے، کسی بندے دی کامیابی دی جناب رپورٹ جناب چنگ اخبار تے اور ایکسپریس دنیا نیوز جناب اخبار تے چل دیئے، لیکن کائنات دے لوگوں جس بندے نے رفع الیدین من لیا، جس بندے نے میرے پیغمبر دی گل من لیا، جس پیغمبر نے میرے پیغمبر دی اطاعت و فرما برداری کر لی، اللہ تعالی نے اس بندے دی رپورٹ نو، اس بندے دی کامیابی نو اللہ نے قرآن اندر بیان کر دیتا ہے۔ قرآن اندر اللہ تعالی نے اس بندے دی رپورٹ دے دیتی ہے، فرمایا فقد فاز فوزا عظیما، سب تو بڑا کامیاب وہ بندہ ہے کہ جڑا بندہ اللہ دے پیغمبر دی گل مند ہے۔ آؤ میرے محترم بھائیو، آؤ میرے پیغمبر دی ذات پاک ایمان رکھو، میرے پیغمبر دی بات ایمان رکھو، میرے پیغمبر دی اطاعت و فرما برداری کرو۔ او کائنات دے لوگ اس پیغمبر دی بات نو کیوں نہ منیا جائے، اس پیغمبر دی بات تے کیوں نہ عمل کیتا جائے کہ جڑا پیغمبر جس
وقت بھی بولدا ہے اللہ دے حکم دے نال بولدا ہے وما ینطق عن الہوا او پیغمبر اپنی خواہشات دے مطابق نہیں بولدا اللہ دی خواہشات دے مطابق بولدا ہے اج اسی پیغمبر دی گل نو چھڑ کے اسی جناب امام دیاں گلاں نو مننے ہاں اسی پیغمبر دی گل نو چھڑ کے اپنے مولویاں دیاں گلاں نو مننے ہاں اسی پیغمبر دی گل نو چھڑ کے ائمہ کرام دیاں گلاں نو جناب سب تو پہلے رکھنے ہاں جبکہ ائمہ کرام نے امام المحدثین نے اور جناب سارے اماماں نے انہوں نے علم حاصل کیتا قلم دے نال امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ انہوں نے علم حاصل کیتا قلم نال امام شافعی امام احمد بن حنبل امام مالک رحمہم اللہ اور جناب جتنے بھی ائمہ کرام امام محدثین آئے نے انہاں سارے نے جناب حدیث دا علم حاصل کیتا ہے قلم نال کیتا ہے لیکن میرے پیغمبر نے اقرا وربک الاکرم اللہ دے کرم نال علم حاصل کیتا ہے کائنات دے لوگو جڑا بندہ جس امام نے جس محدث نے جس امام نے قلم نال علم حاصل کیتا ہے وہ غلطی کر سکتا ہے وہ دے اندر جناب شک کیتا جا سکتا ہے لیکن کائنات دے لوگو جس نبی نے اللہ دے کرم دے نال علم حاصل کیتا ہے وہ نبی غلط بات کر سکتا نہیں کر سکتا اس نبی دی بات اندر شک کیتا جا سکتا نہیں کیتا جا سکتا انہاں دی گل نو پیچھے رکھ جنہاں نے قلم نال علم سیکھیا ہے او دی بات نو سب تو پہلے رکھ جن نے اللہ دے کام نال جناب علم حاصل کیتا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیری مکار غور کر دے جانم دراز میرے پیغمبر اپنی مرضی نال نہیں بول دے سونا لبے اپنے جدو کھول داسیو رحمت موتی رول داسی ہوتا بولنا رب دا قرآن آیا کل نبیان دا سلطان آیا اللہ کو اکبر اللہ توجہ کرنا میرے نبی دا دوسرا حق کے وے کہ میرے نبی دی گل نو منیا جائے میرے پیغمبر دے فرمان تے عمل کیتا جائے اللہ دے نبی دا تیسرا کیا کہے اللہ کو اکبر اللہ تیسرے نمبر تے میرے نبی نال محبت کرنی ہے تے دنیا کائنات دی عرش نال بڑھ کر محبت کرنی ہے آقا فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون محب الیہ من والدہ وولدہ والناس اجمعین فرمایا کائنات لوگو اتنی دیر تک دوالے بچوں کے بندہ مومن ہو نہیں سکتا جتنی دیر تک اللہ دے پیغمبر دے نال اپنے والدین نال بڑھ کر کے اپنے بچہ حتیٰ کہ پوری دنیا نال بڑھ کر کے اللہ دے نبی نال محبت نہیں کرے گا اللہ سے بندے دی ایمان نو نہیں منے گا اللہ سے بندے دے اللہ تعالی سے بندے دی گل نو نہیں منے گا اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم اللہ فرماندے نے پیغمبر مینوں تیرے رب دی قسم مینوں تیرے رب دی قسم لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم فرمایا اتنی دیر تک میں کسی بندے نو مومن نہیں مننا گا اتنی دیر تک کسی بندے دے جناب ایمان دی مہر نہیں لگاواں گا جتنی دیر تک تہاڈے نال سب تو زیادہ محبت نہیں کرن لگ جائے گا جتنی دیر تک اپنی امامت تے اپنے مولویوں چھڑ کے تہاڈی ذات پاک تے ایمان تے تہاڈی ذات پاک اطاعت و فرما برداری تے محبت نہیں کرے گا لا یؤمنون میں رب سو بندے مومن نہیں مننا گا تیسرا مقام اللہ دے قرآن دا اس مقام تے اللہ تعالی نے دنیا کائنات دی ساری محبتوں بیان کر دیتا ہے اللہ فرماندے کل انکان آباؤکم ابناؤکم اللہ فرماندے کائنات لوگو اللہ دے نبی محبت کی کرنی ہے فرمایا آباؤکم اپنے والدین نال بڑھ کر کے ابناؤکم اپنے بیٹیاں نال بڑھ کر کے واخوانکم اپنے بھائیاں نال بڑھ کر کے وازواجکم اپنی بیویاں نال بڑھ کر کے
अल्लाहु अकबर लवती जारतुल तखशौना कसाब दगा फरमाया जिन्ना फैक्ट्रियां ते जिन्ना मिल्लां और जनाब जिन्ना दुकानां दे जरिए तुहाडे घरां दे अंदर माल आंदा है उन्हां दुकानां ते फैक्ट्रियां नाल बढ़ करके अल्लाह दे नबी नाल मोहब्बत करनी है। अगे फरमाया अल्लाह माल ने को तरफ दुमोखा फरमाया जिहड़ा माल तुसी बैंकां दे अंदर संभाल के रखिया है कि किते खर्च ना हो जाए। किसी बंदे ने अपना माल जमा किया है बैंक अंदर, किसी बंदे ने अपना माल जमा किया है बैंक अंदर, किसी बंदे ने अपना माल जमा किया है नेशनल बैंक अंदर। फरमाया ये तुहाडे माल ते तुहाडे अकाउंट ते बैंक बैलेंस इन्ना सारे नाल बढ़ के अल्लाह दे नबी नाल मोहब्बत होनी चाहिए। अगे फरमाया मसाकिन तरदौनहा फरमाया तुहाडियां कोठियां ते बंगले ते मकानात महल्लात उन्हां नाल बढ़ करके अल्लाह दे नबी नाल मोहब्बत करनी है, अल्लाह दे पैगंबर दे नाल प्यार करना है, अल्लाह दे नबी दी जात नाल सब तो पहले प्यार ते मोहब्बत करना है। कायनात दे लोग अल्लाह ताला ने तकरीबन पूरी कायनात दी मोहब्बतां पूरी कायनात दी प्यार नु अल्लाह ताला ने सायत अंदर बयान कर दिता है। अल्लाह ने कसर कोई नहीं छड़ दी। अल्लाह फरमांदे ने कायनात दे लोगो एक पासे तुहाडा बाप होवे तुहाडा बाप अल्लाह दे पैगंबर दी नाफरमानी करदा होवे तुहानू जनाब तुहानू हुक्म देवे कि अल्लाह दे पैगंबर दी नाफरमानी कर बाप नू छड़ देना है अल्लाह दे पैगंबर दी गल नू मान लेना है। तुहाडे बच्चे तुहाडे कोल मुतालबा करन बाबा जी मैं घर अंदर गाना चलाना चाहना बाबा जी मैं घर अंदर रसूल गाना चाहना वा अपने बच्चियां नू छड़ देना है अल्लाह दे पैगंबर दी इज्जत दे बात ईमान लेकर जाना है अपने बच्चियां दी मोहब्बत नू कुर्बान कर देना है पैगंबर ने सब तो ज्यादा मोहब्बत करनी है। वा इखवानुकुम भाइयों नाल बंदे नू बड़ा प्यार ते बड़ी उल्फत बड़ी चाहत हुंदी है लेकिन भाई जिस वक्त पैगंबर दी नाफरमानी करन पैगंबर दी जात दे पास पैगंबर दी बात ते शक करन फरमाया भाइयों नू कुर्बान करके अल्लाह दे पैगंबर नाल मोहब्बत करनी है। अगे फरमाया वज़वाजुकुम जिथे तुहाडियां बीवियां ते अल्लाह दे पैगंबर दी मोहब्बत मुकाबले अंदर आ जाए बीवी तुहानू आखे अपनी दाढ़ी नू मंडवा दे उते अल्लाह दे पैगंबर दी मोहब्बत गल बाहर जानी चाहिए। बीवियां फरमाइशां एक पासे बीवी दियां आशां एक पासे बीवी दियां गल्लां एक पासे फरमाया कायनात दे लोगो बीवियां दियां मुखाबतां नू एक पासे सुट देना है जिस वक्त अल्लाह दे पैगंबर दे खिलाफ उन्हां दी गल आ जाए जदों उन्हां दियां फरमाइशां अल्लाह दे पैगंबर दे खिलाफ आ जाणगियां उन्हां दी गल नू छड़ देना है। आज जनाब साढ़े नौजवान ये करते हैं जनाब जिस दिन शादी दिन होंदा है पहले सुन्नत उन्होंने जनाब मुकम्मल रखी होंदी है लेकिन बीवी फरमाइश कर देंदी है सोहणे हो तुसी बड़े सोहणे लगोगे अगर तुसी दाढ़ी मंडवा देवो तो साढ़े नौजवान अपनी बीवी दी मन के अपनी बीवी दी जनाब फरमाइश से सुन्नत नबवी दा कत्ल कर देंदे ने। बड़ियां ऐसियां चीज़ां ने टच मोबाइल अंदर जनाब फहाशी और रियानी और जनाब तरह तरह के मसाइल साढ़े वाश अंदर जो जनाब असी नबी पाक अलैहिस्सलाम दी नाफरमानी करने अपने बच्चियां दी और अपनी बीवियां दी मन करके फरमाया कायनात दे लोगो जिथे तुहाडियां बच्चियां दी तुहाडियां बेगमां ते तुहाडियां भाइयां कुंबा कबीला जट्टा टोला फरमाया सारे खानदान दी मोहब्बत एक पासे आ जाए उन्हां दी बात पासे आ जाए अल्लाह दे नबी दे हुक्म एक पासे आ जाए फरमाया अल्लाह दे नबी दे हुक्म नु मान लेना है खानदान दे लोगों नु छड़ देना है। अगर जे मुतालबा करन के शादी ते बैंड बाजा बजना चाहिए अगर जे खानदान दे लोग नाराज हो जान अगर तू जनाब अगर तू शादी ते फिल्म ना बनवाई शादी दे कंजर खाना ना कीता असी तेरी शादी ते नहीं जावांगे फरमाया खानदान दे लोगों नु कुर्बान कर देना है अल्लाह दे पैगंबर दी गल नु मान लेना। इस दा नाम मोहब्बत है इनू प्यार कहते ने इनू उल्फत कहते ने इनू चाहत कहते ने इनू इश्क कहते ने कि जनाब पैगंबर दी गल नू सब तो पहले रखता है सारी दुनिया नू बाद अंदर रखता है। आज असी जनाब सारी दुनिया नू पहले रख के पैगंबर दी ज़ात पाक नू बाद अंदर रखने ए कोई वजह है फल यहदरिल्लज़ीना युखालिफूना अन अमरिही अन तुसीबहुम फितनतुन औ युसीबहुम अज़ाबुन अलीम फरमाया कायनात दे लोगो जिस वक्त इन्होंने
میرے نبی دی گل نو پیچھے چھڑ کر کے دنیا کائنات دیاں لوگاں دیاں باتاں نو رکھ دیتا. ہم تصیبہم فتنۃ او عذاب الیم. فرمایا اسی ایسے ایسے فتنے اندر انہاں نوں مبتلا کر دیواں گے, ایسا ایسا دردناک عذاب دیواں گے جو انہاں دے وہم و گمان اندر نہیں ہوئے گا. آج فتنیاں دا دور ہے. کیوں ہے؟ کیونکہ اس پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نافرمانی کردے نظر آنے آ. اسی جناب بازار اندر پیغمبر دی حرمت دے نعرے تے لگانے آ, لیکن گھر اندر فلم چل رہی ہے. پیغمبر دی حرمت دے نعرے لگانے آ, ساڈے چہرے تے داڑھی کوئی نہیں. پیغمبر دی حرمت دا نعرہ ضرور لگانے آ, لیکن ساڈے گھر اندر ساڈے بچے پیغمبر دی جناب خلاف ورزی کردے نظر آندے نے. اسی جناب حرمت رسول دے نعرے تے لگانے آ, لیکن ساڈے کاروبار اندر سود دا کاروبار ہے, رشوت دا کاروبار ہے, جھوٹ اسی بولنے آ, جھوٹیاں قسماں اسی کھانے آ, وعدہ خلافی اسی کرنے آ. اسی ساریاں چیزاں نوں جناب اگے لے کر کے آنے آ, پیغمبر دی ذات پاک نو پیچھے چھڑ دینے آ, پیغمبر دی بات نو اسی پیچھے چھڑ کے نعرے لگانے آ. حرمت رسول پر جان بھی قربان ہے. ویر جی یہ نعرہ لگانا بڑا آسان ہے, کوئی بھی بندہ کھڑا ہو کے نعرہ لگا سکتا ہے. حرمت رسول پر جان بھی قربان ہے. اور اللہ جانتا ہے پورے 12 مہینے صرف ربیع الاول کے مہینے اندر یہ نعرہ لگایا جاتا ہے کہ حرمت رسول پر جان بھی قربان ہے. حضرات دی وقار کتنی منافقت ہے کہ 12 مہینے میں ایک دن اندر یہ نعرہ لگایا جاتا ہے حرمت رسول پر جان بھی قربان ہے. یہ نعرہ حضرات دی وقار انہوں نے پتہ ہے, یہ نعرہ بس نعرہ ہی لگانا, جان کتوں دینی ہے. جان دین واسطے کوئی تیار نہیں ہوندا. اگر تو جان دین واسطے تیار ہوندا, میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا, پھر تو میرے پیغمبر دی بات تے عمل کردا, پھر جھوٹ تو نہ بولدا, گانے تو نہ سندا, تو اپنے گھر اندر فحش نہ لے کے آندا. اگر تو میرے پیغمبر تو جان قربان دا دعوے دار ہوندا, تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال سچی اور کھری محبت کردا, پھر تو میرے پیغمبر دی سیرت تے عمل کردا, میرے پیغمبر دی بات تے عمل کردا, میرے پیغمبر دے قول و فعل نو تسلیم کردا. اگر تو میرے پیغمبر دے سچا جناب پیار کرن دا دعوے دار ہوندا, تو سودی کاروبار نہ کردا, تو رشوت دا کاروبار نہ کردا. حرمت رسول پر جان بھی قربان ہے. نعرہ لگانا بڑا آسان ہے, پیغمبر دا کردار تے اخلاق اپنانا بہت مشکل ہے. اس بندے دے نعرے دا کوئی اعتبار نہیں جس بندے دے چہرے دے سنت رسول نہیں. وہ بندہ نعرہ لگا رہا ہے حرمت رسول پر جان بھی قربان ہے, تو داڑھی تے قربان اپنا چہرہ تے قربان نہیں کر سکتا. تو جناب ایک چھوٹی جی چیز قربان نہیں کر سکتا, تو جان کیویں قربان کرے گا؟ اللہ اکبر. اللہ توجہ کرنا, خضرات دی مکار, آئیے خضرات دی مکار. میرے نبی دا چوتھا حق ہے اللہ اکبر. اللہ جس وقت میرے پیغمبر دی نافرمانی کی جائے, جس وقت میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی گستاخی کی جائے, پھر مسلماناں دا کوئی بندہ ہے اس بندے نو قتل کیتا جائے, اس بندے دا دنیا تے رحم دا کوئی حق نہیں. جو بندہ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی کردا ہے, سیدنا جناب عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری لونڈی میری گھر دی بیوی اللہ اکبر اللہ اکثر اوقات انہیں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نافرمانی جناب گستاخی کرنی, اللہ اکبر اللہ تے میں خاموش ہو جاندا ہے. اس لونڈی دے وچ میرے جناب بچے بھی سن, میں دل اندر سوچیا اے عبداللہ اے لونڈی دے وچ تیرے بچے نے, اے لونڈی تیرا بڑا خیال کردی ہے, لونڈی تیرا جناب تیرا بڑا تینوں کھانا پکا کے تیرے کپڑے دلوا کے تینوں دین دیئے. اللہ اکبر اللہ. لیکن ایک دن لونڈی نے حد کر دیتی ہے, میرے نبی دی گستاخی دی, میرے نبی دی گستاخی بار بار کر رہی ہے. سیدنا جناب عبداللہ بن مکتوم نے چھوڑا ہاتھ اندر پکڑیا, انہاں دی لونڈی جس وقت بستر تے لیٹی ہوئی تھی تے امدا اکھاں تو نبی نا عبداللہ بن مکتوم رضی اللہ تعالیٰ عنہ چھوڑ لے کر کے فرماندے نے میں اپنی لونڈی دے بستر تے چلا گیا, ہاتھ لگا کے ٹٹولیا, جس وقت اللہ دا جناب پیٹ میرے ہاتھ دے نیچے آ گیا. فرماندے نے میں پورا زور لگا کر کے گستاخ رسول کا قتل کر دیتا, مقدمہ اللہ دے پیغمبر دی عدالت اندر چلا گیا. فرمایا عبداللہ بن مکتوم پھانسی دی جائے گی, عبداللہ بن مکتوم قتل دے بدلے قتل کیتا جائے گا, جن لونڈی دا جناب خون کیتا ہے وہ دا قتل کیتا جائے گا. اللہ اکبر. تے سیدنا جناب
جناب عبداللہ بن مکتوم رضی اللہ کو تعالیٰ عنہ عرض کر دینے اے اللہ دے نبی جی میں جان بڑھ کے نو قتل نہیں کیتا میں جان بڑھ کے دا خون نہیں کیتا اے اللہ دے پیغمبر جی بار بار تواڈی گستاخی کرن والی اے لونڈی بار بار تواڈی شخصیت بارے نصیب الفاظ استعمال کرن والی اے لونڈی اس وقت میں نو قتل کیتا ہے کیونکہ تواڈی جناب گستاخی کرن والی سی تے میرے پیغمبر نے قیامت یا کندہ تک آن والے لوگوں نے پیغام دے دیتا میرے پیغمبر نے فرمایا خون رہے گا ہے فرمایا اس خون دا کوئی بدلہ نہیں ہوئے گا فرمایا اس خون دا بدلہ ہو نہیں سکتا جڑا خون اللہ دے پیغمبر دے خلاف بولے گا اس بندے نو دنیا تے جین دا کوئی حق نہیں اس بندے دا خون حلال ہے جڑا بندہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی کردا ہے مسلماناں دا حق ہے مسلماناں تے واجب ہے امام مالک رحمت اللہ تعالی فرماندے اس امت نو دنیا تے جین دا کوئی حق نہیں کہ جس دور اندر اس نبی دی گستاخی کیتی جائے تے امت خاموش ہو کر کے کچھ نہ کرے چاہیے تے اسی کہ جس وقت نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گستاخی کیتی جائے پاکستان دے وچ 70 لاکھ نوجوان ہاتھ کھڑا کر کے کہندے کہ جناب فرانس دے کتیاں نے ساڈے پیغمبر دی گستاخی کیتی ہے لہذا اس نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت اندر آج تو بعد داڑھی رکھن دا اعلان کر رہے ہیں اسی چند نعرے لگانے اس بعد اللہ ڈاندا ہے اسی بھول جانے ہاں ساڑے گھراں دے اندر فحاشی اور نبی پاک دی گستاخیاں اسی بہت بڑے گستاخ ہاں ایک الگ موضوع ہے اسی ربیع الاول دے مہینے اندر بہت زیادہ گستاخیاں کرن والے اسی آپ ہاں جڑے عام مسلمان گستاخیاں کرن والے نے وہ گستاخ دا جنہیں جناب الفاظ استعمال کر کے نبی پاک دی گستاخی کیتی ہے اسی دا کیویں مقابلہ کر سکنے ہیں آئیے میرے محترم بھائیو جڑے حق اللہ تعالی نے ساڑے نبی تے ساڑے اتے لازم کر دیتے نے واجب کر دیتے نے انہاں حقوق نو ادا کیجیے اللہ تعالی دے حضور دعا التدا ہے اللہ تعالی صحیح معنی دے اندر سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حق ادا کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین